اللہ علیہ وسلم دے غلام حضرت برا رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں قال رأيت النبي صلی اللہ علیہ وسلم والحسن بن علي على عاتقه يقول اللهم إني أحبه فأحبه متفق علیہ۔ حضرت برا رضی اللہ تعالیٰ عنہ روایت کرتے ہیں کہ میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو ویکھیا کہ حسن ابن علی نو اپنے کندھے دے اوتے بٹھایا ہویا ہے۔ حضور فرماندے نے الہی میں اس دے نال محبت کرنا، تو بھی اس دے نال محبت کر۔ جناب حضرت امام حسن رضی اللہ تعالی عنہ نو تاجدار کائنات نے اپنے کندھے دے اوتے اٹھایا ہویا ہے تے اللہ کو دعا منگدے نے کہ یا رب العالمین میں اپنے اس نواسے دے نال پیار کرنا، اے میرے اللہ تو بھی اس دے نال پیار۔ میرے دوستوں نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں جس طرح پیچھے بھی میں عرض کیتا ہے کہ جدو جناب حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی شان آوے تے اہل سنت دا یہ عقیدہ ہے کہ اسی انہاں دا بھی ادب و احترام کرنی ہے۔ جناب حضرت عمر بن خطاب دی شان آوے اسی انہاں دا بھی ادب و احترام، جناب حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی شان آوے اسی انہاں دا بھی ادب و احترام، اور جناب حضرت امام حسن رضی اللہ تعالی عنہ دی شان آئیے۔ اور مومن مسلمان دا یہ عقیدہ ہے کہ کسی ایک دی بھی شان دے اندر گستاخی نہیں کرتا، اگر گستاخی کرے گا اس کا تعلق اہل سنت دے نال ہرگز نہیں ہوئے گا۔ اس حدیث مبارکہ دے اندر تاجداری کائنات نے اپنے نواسے اپنے دوترے دی شان دسی ہے اور موڈیاں دے اوتے چک کے دسی ہے یا اللہ میں اس دے نال محبت کرنا، اے میرے پروردگار تو بھی اس دے نال محبت کرنا۔ ایک اور حدیث مبارکہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ راوی نے آپ فرماتے ہیں کہ آقا علیہ الصلوۃ والسلام دے نال دن دے ایک حصے دے اندر میں باہر نکلیا، دیاڑی کسی ٹائم بھی حضور دے نام میں باہر نکلے تھی، آپ جناب حضرت بی بی فاطمہ رضی اللہ تعالی عنہ دے گھر تشریف لے گئے۔ حضور نے ارشاد فرمایا کیا چھوٹا بچہ ہے، کیا بچہ ہے تھے، یعنی جناب حسن رضی اللہ تعالی عنہ دے بارے پوچھا کہ آپ ہیں کر انی دیر دے وچ جناب حضرت حسن رضی اللہ تعالی عنہ دوڑتے ہوئے آئے، آقا علیہ الصلوۃ والسلام نو آ کے لپٹ گئے، نانے نے دوترے نو گلے لایا، دوترے نے نانے نو گلے لایا، اور اس کے بعد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے عرض کی تھی الہی میں اس دے نال محبت کرنا، تو بھی اس دے نال محبت کر۔ الہی میں اس دے نال محبت کرنا، تو بھی اس دے نال محبت کر۔ وہ فرمایا جڑا اے دے نال محبت کرے نا تو اون دے نال بھی محبت کر۔ سبحان اللہ۔ تاجدار کائنات نے دعا منگی یا رب العالمین جڑا میرے نواسیاں دے نال محبت کرے تو اس دے نال بھی محبت فرمائی، میں بھی اس دے نال محبت فرمانا اپنے نواسے دے نال، میرے رب تو بھی اس میرے نواسے دے نال محبت فرمانا، اور میرے تو بعد میرے غلامہ دے بچوں جڑا بھی اس دے نال محبت فرمائے یا رب العالمین تو بھی اس دے نال محبت فرمانا۔ میرے دوستوں نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے غلام یہ شان یا اہل بیت دی، میرے نبی دے نواسیاں دی، میرے نبی دے گھر والیاں دی، میرے نبی دے غلاموں آقا علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھن والے ہو، یہی محبتاں نے اگر انہاں محبتاں نو انہاں گلاں نو جڑی محبت دیاں تاجدار کائنات نے دسیاں نے یہ اپنے غلاماں نال کیتیاں نے محبتاں، اگر اس نو اسی مناں گے اس دے اوتے پورا پورا عمل پیرا ہوواں گے تے یقیناً ساڈی قبر روشن ہوے گی۔ او محبتاں جڑیاں حضور نے ونڈیاں نے، حضور نے دسیاں نے اپنے غلاماں نال، اپنے اہل خانہ نال، اسی اپنی انا دے طور دے اوتے انہاں نال بغض اور حسد رکھاں گے، یقیناً اسی انہاں مقدس ہستیاں دا، پاکیزہ ہستیاں دا کچھ بھی نہیں بگاڑ سکدے ماں سوا اپنی آخرت برباد کرن دے۔ دعائے اللہ تعالیٰ تو من اسی سارے نو صحابہ و اہل بیت تمام دا ادب کرن والا بنائے اور بے ادبہ کو بچائے اور بے ادبہ دی صحبت تو بچائے۔ وما علینا الا البلاغ المبین۔